اسلام علیکم ناظرین، وسیب نیوز بلٹن نال میں ہاں عبدہ خان. سب تو پہلے وسیب ہیڈ لائنز. وزیر اعظم عطا آباد ٹنل کا افتتاح کر لیتا. نواز شریف کو منصوبے دے حوالے نال بریفنگ. 24 کلومیٹر طویل اس سڑک تے 5 سرنگاں تعمیر کیتیاں گیا. ملتان وچ بہاڑی چوک دھماکے جاں بحق بندیاں دی تعداد 11 تھی گئی. 5 بندیاں دیاں لاشاں پوسٹ مارٹم دے بعد پرسا دے حوالے کر دیاں گیا. ملتان بہاڑی چوک تے تھیمڑا لے بم دھماکے جاں بحق بندیاں دے لواحقین نشتر ڈیڈ ہاؤس انتظامیہ تے پولیس دے خلاف احتجاجی مظاہرہ کیتا. پنجاب دے بعد کراچی دے ڈاکٹرز بھی مریضاں کو بھی یارو مددگار چھوڑ دیتا. جنہ ہسپتال دے پیرا میڈیکل سٹاف دا مطالبات دی منظوری کیتے احتجاج. او پی ٹیز بند کر دیتیا. آئین کہیں ادارے کو مقرر کردہ حدود تو تجاوز دی اجازت نہیں لیندا. آئین دی بالا دستی تے قانون دی حکمرانی ایک بار دا کردار لازمی ہے. جسٹس انور ظہیر جمالی دے نویں عدالتی سال دی تقریر تو خطاب.